تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ امید کراں گا کہ تسی ٹھیک ہووو گے۔ ہن جیہڑیاں تیاریاں نیں اوہ ہو چکیاں نیں تے شانی وارم اپ ہون ڈیا۔ شانی ہورے فائنل کھیڈے گا یا نہیں کھیڈے گا؟ بہرحال وارم اپ ہون ڈیا وے۔ فائنل چ سب کھیڈو گے کہ نہیں؟ فائنل اوہناں نہیں کھیڈنا۔ تے اللہ خیر رکھے، جیہڑا نا اوہ بہترین قسم دی یعنی کھیڈن ڈئے نیں۔ تے مہمانِ خصوصی جیہڑے نیں، میں اظہر مشوانی اے، تے اظہر مشوانی توں بعد ہور کون؟ رضوان اے، تے ہور وی کوئی ہے نیں؟ بریگیڈیئر اسلم صاحب۔ ٹھیک اے، تے ایہہ ساڈی ٹورنامنٹ کامیاب بنان دے وچ ایہناں منڈیاں دا وی بہت ہی جیہڑا نا اہم رول۔ بالکل۔ آٹوگراف بعد چ فیر۔ مہمانِ خصوصیاں دی جگہ تے نا اوتھے بیٹھے نیں فل ٹک ٹاک سٹار، اس توں بعد حسنات علی گھمن صاحب بیٹھے نیں۔ تے ایتھے لال کھوکھر صاحب نوں تسی جاندے ہو، اسیں وی بیٹھے آں۔ تے ایتھے جیہڑا نا اوہ پچ دی جیہڑا نا اوہ صفائی سفوئی تے وارم اپ وغیرہ ہون ڈئے نیں۔ اجے دوواں ٹیماں دے پلیئر نہیں آئے آ۔ 8 وجے تاں میچ ہو گیا۔ 8 وجے میچ ہو گیا، میچ ڈے سی، بٹ اک فوتگی ہو گئی اے، جیہدے کر کے میں فائنل جیہڑا نا اوہ نائٹ تے پے گیا وے۔ لائٹاں وی لگیاں نیں ساریاں دیاں ساریاں۔ تے اللہ خیر رکھے۔ ساڈے شامو صاحب نیں۔ شامو صاحب آ گئے نیں۔ پورے سویگ دے نال۔ اوہ آ گئے نیں۔ تے ایہہ ساڈی جیہڑی ٹیم اے، اوہناں دے کچھ اپنا پلیئر جیہڑے نیں، اوہ سارے دے سارے۔ ہاں جی، جی، ایہہ ہن جان ڈئے آ۔ انشاءاللہ کالا گھمنا جیتے گا انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہاں جی، تے ہن اسیں جان ڈئے اپنے شانی بھائی کول۔ شانی بھائی، شانی بھائی، کالا گھمنا یا کھمناں والا؟ پنڈ، پنڈ۔ پنڈ گھمنا جتے گا یا کالا گھمنا؟ سر دیکھ۔ کالا گھمنا، بس صحیح اے۔ Best of luck. ایہہ تہاڈے پچ دا معائنہ کران ڈئے آ۔ چل ٹھیک اے۔ اوہ نہیں کڈھانا تے۔ ایہہ اپنے ماجد بھائی بال کڈھان لگے نیں۔ حمزہ بھائی، حمزہ بھائی، ادھر آؤ۔ ماجد بھائی، کالا گھمنا یا کھمناں والا؟ کالا گھمنا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سلمان بھائی، کالا گھمنا یا کھمناں والا؟ کالا گھمنا بھائی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ سارے کہن ڈئے نیں اج کالا گھمنا جتے گی۔ اپنے حمزہ بھائی کول پچھنے آں ہن کی حساب کتاب اے۔ ایہہ ساڈے اعتکاف دے وی یار نیں، ہن اسیں ہن پچھنے آں، کالا گھمنا یا کھمناں والا؟ کالا گھمنا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اعتکاف تے بہہ کے تساں کی حاصل کیتا؟ پیزا ایہناں نے حاصل کیتا، ایہناں نے بڑے پیزے کھادے نیں۔ ہاں۔ کھوایا کچھ نہیں اے ایہناں نے ویسے۔ اینڈ والے دن کی ہویا؟ اینڈ والے دن ایہناں نے کریم چاٹ کھوائی اے بڑے مزے دی۔ ہاں۔ اللہ قبول منظور فرمائے۔ آمین، آمین۔ آمین جی، آمین۔ بھلیاں میرے ہتھاں نال پئیاں۔ کریم چاٹ وی میرے۔ سارے کہن ڈئے نیں بادشاہ کہ جتے گا کالا گھمنا۔ ہن شام نوں وی سوچاں گے کالا گھمنا یا کھمناں والا۔ جنے وی گراؤنڈ چ بندے نیں، سارے کہن ڈئے نیں کالا گھمنا جتے گا۔ ہن پتہ نہیں لگدا کالا گھمنا جتدا اے یا کھمناں والا جتدا اے۔ 8 وجے توں بعد انشاءاللہ پتہ چل جائے گا۔ ایہہ ساڈی پچ اے۔ ایہہ شانی بھائی نیں اپنے، اوہ گورے نوں پوچھ کھلوتے نیں۔ ایہہ ساڈے سارے مہمان خصوصی بیٹھے نیں۔ ایہناں نے شمائل ملک صاحب نے 5000 دا اعلان کیتا اے۔ حسنات گھمن 7000، خان شاد لکھ روپیہ، احتشام گھمن 1700۔ استاد جی لواری والے لڑدے پئے نیں۔ تے بارے دسو نا، تساں اعتکاف کیتا ساڈے نال، کی حاصل ہویا تہانوں؟ الحمدللہ، بہت ہی فائدہ ہویا۔ ویکھو، دنیاوی کوئی ہوئے نہ ہوئے، آخرت دا فائدہ سوچنا چاہیدا۔ انشاءاللہ۔ دنیا تے مک جانی اک دن۔ بے شک، بے شک۔ تہاڈی جیہڑی بچ جانی اے، تہاڈے کول آخرت۔ لہٰذا اپنی آخرت دی تیاری کرو جنی جلدی توں جلدی ہو سکدا اے۔ ایہہ بلال کھوکھر صاحب نے کوئی تیاری نہیں، ایہناں دی نہ پیپراں دی نہ آخرت دی۔ اللہ ہی ایہناں تے کرم کرے۔ تسی کی پیغام پہنچانا چاہو گے؟ پیغام ایہہ پہنچانا چاہواں گے کہ اعتکاف تے بیٹھیا کرو، نماز نموز پڑھو، اللہ توبہ کر لو ٹائم نال۔ کوئی پتہ نہیں کدوں نھیرا پے جائے۔ اس عید تے خوشی بھرے موقع تے استاد ہوراں دا نواں بٹوا لے لیا۔ استاد جی، بہتیاں بہتیاں مبارکاں ہون تہانوں۔ ہاں جی، بہت بہت مبارک ہووے۔ استاد نوں لگے نیں ہن اپنے کاغذ پتر سدھے کرن۔ ہاں۔ تے استاد ہوراں نے ویکھو سانوں کی دتا اے۔ عیدی سمجھ لو یا بخشش سمجھ لو یا جو وی سمجھو، پر استاد ہوراں سانوں دتی اے۔ فائنل میچ جیہڑا استاد جی شروع ہون لگا وے بس، تے اسیں اوہدے چلے آں۔ تے ایہہ استاد نے فوٹو کاپیاں نیں، ایہہ پتہ نہیں کاہدے واسطے رکھیاں نیں۔ ایہہ چیک چُک کیش کراؤن واسطے۔ چیک چُک کیش کراؤن واسطے۔ اس توں بعد ایہہ بھاری پرچی نکلی اے، ایہہ کوئی انصر صاحب نیں، پتہ نہیں کیہڑے نیں۔ نوٹ وی دسو۔ نمبر نوٹ کر لوو۔ 75، 75 دے۔ ایہہ بھاری 75 والے نوٹ نیں استاد ہوراں کول۔ ایہہ پرانے نیں استاد جی، ایڈے پرانے نیں، آپے تسیں حساب لا لو۔ ہاں ہاں، ایہہ چیک کر سکدے او تسیں۔ جیویں استاد وی ٹٹے نیں، اوویں نوٹ وی ٹٹا ہویا استاد۔ تے ایہہ بھا جی کیہڑے نیں؟ ایہہ ڈھولاں والے۔ ایہہ استاد ہوریں نیں، ایہہ تسیں نمبر نوٹ کر سکدے او، کوئی وی کم شم ہووے تہانوں تے تہانوں چس دوان دے ڈھولاں والے۔ قلندری ڈھول والے، تسیں رابطہ کر باقی تہانوں مزید ایہہ ڈسکاؤنٹ لے کے دے سکنے ایہناں دے کولوں۔ اس توں بعد اللہ تہاڈا بھلا کرے جی، ایہہ ہسپتال دی پرچی، ایہنوں رہن ای دیو۔ پرانا پرس وی چیک کرا دئیے۔ پرانا پرس چیک کراؤ نا۔ ایہہ سی پرانا پرس۔ جو خالی ہو چکا ہے۔ ایہہ تسیں چیک کر سکدے او۔ ایہدے وچ ہو گئی سی مورھی، تاں استاد ہوراں نے چینج کیتا۔ ٹھیپے ڈگ پیندے آ۔ ایہدے وچ ڈگدے آ ساڈے پیسے۔ وچ بہت ویہلا ہو گیا بٹوا۔ تے نواں پرس ہن چیک کرائیے تہانوں۔ نویں پرس دی ذرا ریویو دیو ایہناں نوں۔ نواں پرس دا کرا چیک، نواں پرس چیک کرائیے عوام نوں۔ کیہڑا کنے چ کڈدا اے؟ میں کیہا کنے کلومیٹر چ؟ ساجی، ایہہ پرس، ایہہ جیہڑا پرس تہاڈا، ایہہ چ بہتے توں بہتے کنے کو پیسے آئے ہونے نیں؟ ایہہ چ ماشاءاللہ۔ کنے کو اندازاً اسیں پچھدے آں۔ ایہہ چ لکھ لکھ ای پایا بھراوا۔ ایہہ چیک کر۔ پیسے بڑے پے نیں۔ استاد جی، نواں پرس چیک کرو، عوام بے تاب ہوئی اے نواں پرس ویکھن واسطے۔ لو جی۔ ایہہ نواں پرس بھا جی۔ جیہڑا پیسے نال برکت اے۔ ملک نعیم آف کالا گھگنا، اوہدے ناں دا پرس بنوایا ہویا جھجی۔ تے ایہہ ہن استاد ہوری جیب چ پان گے نا، تے فیر کڈھن لگا وی سوہنا لگے۔ ایہہ پاڑ گیا سی پرس، بہت پرانا ہو گیا، جس طرح میں پرانا واں۔ تے ایہہ ہن ملک جھجی دی دکان the address دسو۔ ٹھیک اے۔ ڈی سی دا کھوکھا چاہ والا، اوہدے سامنے بالکل دکان اے۔ تے اوتھے آ کے تسیں پچھ لینا وے کسے نوں وی۔ اوتھے آ کے تسیں پچھ لینا، میں صرف کاغذ پتر چیک کر رہیا کوئی۔ تے ایہہ رکھیا شناختی کارڈ، ایہہ رکھے نیں پرانے پیسے۔ اس توں بعد اللہ تہاڈا بھلا کرے، کارڈ شارڈ ساڈے کول نہیں اے، اوہ ہاں بعد ایتھے پانے، اک اک کر کے کارڈ پاواں گے۔ فوٹو کاپیاں وادھو ہن، سانوں سمجھ نہیں لگیا کہ اس ترتیب دے نال پھڑ کے فیر تہانوں دتیاں نیں فٹافٹ۔ ٹھیک ٹھاک۔ استاد جی، سدھیاں کر کے رکھو فوٹو کاپیاں۔ ایہہ نمبر تے پچھو، عربی دے نمبر نیں اسلم تے شمس دا۔ ایہہ نمبر تسیں نوٹ کر سکدے او۔ جے بھائی کوئی جاندا ہووے۔ شمش، شمش، شمس نہیں لکھیا، شمش لکھیا اے۔ جے کسے دا اسلم یا شمس نال گل کرنی۔ بھائی شمش دا رابطہ کر سکدے نیں۔ ہاں ہاں۔ میں نا دوستاں دے کول آیا۔ بھاویں توں اوہناں نوں عید مبارک کر دے۔ باقی ایہہ ہن تیاری کردے آں فائنل ویکھن جان دی۔ اوئے اوہناں نوں کہو نا، اوہناں نوں پتہ ای اے، اوہناں نوں کہو۔ ساریاں نوں عید مبارک ہووے۔ پردیسی بھراواں نوں نال آکھو عید مبارک۔ پردیسی بھرا جیہڑے نیں، خاص طور تے اوہناں نوں۔ اوہناں نوں، انج ای گل اے۔ عید مبارک۔ ہن اسیں لگے آں میچ ویکھن۔ بس تیاری شیاری کرنا وا، بریگیڈیئر صاحب دا پتہ لگا، بریگیڈیئر صاحب آ گئے نیں یا آ رہے نیں، اجے کچی پکی خبر اے۔ کپور والے بیٹھے ہن، اسیں جدوں آئے آں کپور والے ہو کے۔ لو جی۔ اچھا، ایہدا مطلب بریگیڈیئر صاحب آ گئے نیں۔ کی ناں اے اوہدا؟ بس خالی ہو گیا سر۔ ہور سناؤ، سب اچھے اے؟ ایہہ اپنے بچے نیں۔ خوشی گھمن۔ لاکھ بھرا دا بہت شوق اے ماشاءاللہ ایہناں نوں۔ تے بھائی بندہ آیا سی۔ میرا چینل نوں سبسکرائب کرو، فالو کرو، لائک کرو، لائک کرو تے بچے ساڈے نوں گانہہ کرو، جنا کر سکدے او۔ گانہہ مطلب اتے چاڑھو گڈی۔ ہور مطلب کوئی پٹھا سمجھنا۔ جی میچ شروع ہو گیا۔ اپنے پنڈ دی جیہڑی ٹیم اے، اوہ جیہڑا اوہ کرن ڈئی اے بالنگ۔ اور یہ میرے بہت اچھی shot, rolling shot, hard bowling shot. تے باقی جیہڑی وی اپڈیٹ اے، نال نال آپ کو دیتے رہتے ہیں۔ 6 اووراں دا میچ ہو چکیا فائنل تے 5 اوور ہو چکے نیں تے رن ہو چکا اے۔ کنا رن ہو گیا؟ ہو گیا کوئی 35 کو۔ 35 رن ہو گیا، 35 کو۔ 35 رن ہو چکیا وے تے پنجواں اوور لگا وے۔ میرے تے نہیں سی یقین آیا۔ تے اللہ خیر رکھی۔ تے چیک کرو، لگے نیں منڈے اوکھے سوکھے ہو کے کھیڈن۔ مس بال۔ بالاں ہی لگے کہ بالاں چنگیاں کر نہیں پیا۔ تقریباً کو 45، 50 رن تک ڈک لین گے تے انشاءاللہ جیہڑا نا اوہ میچ جت جان گے انشاءاللہ۔ ساڈی دعا وے کہ ہمارے کیمرہ کرو نا، منہ تہاڈا ادھا آندا، بابر بھائی دکھاؤ۔ جی ٹھیک اے۔ مسیح گھمن صاحب آ چکے نیں، طاہر صاحب آ چکے نیں، فراز بھائی آ چکے نیں، ایدھر وڈا منہ آیا۔ بشر صاحب آ چکے نیں، احد بابر all the way from London آ چکے نیں۔ اللہ خیر رکھی۔ لاسٹ بال جی۔ محسن گھمن صاحب آ چکے نیں، اس بعد کافی زیادہ ویر آ چکے نیں۔ شاٹ ہو گئی اے، اک رن لئی بس۔ دعا کرو تسیں وی کہ ساڈے پنڈ والے جت جان۔ جتی ٹیم نوں لبھنا اے 80,000 روپیہ تے ساڈی ٹیم نوں لبھنا وے 20,000 روپیہ۔ تے دعا وے کہ جت جائیے تے اللہ خیر رکھے۔ تے جے تے جت گئے اسیں اپنے پنڈ والے، فیر 80,000 روپیہ بچ جائے گا۔ 33 ہویا، لاسٹ اوور۔ لو جی، پنجاں اووراں دے وچ 33 رن، لاسٹ اوور۔ بال جی، لاسٹ بال۔ ریحان ورسز سعد، لاسٹ بال۔ لاسٹ بال وے تے مس۔ اوہ اک اننگ کمپلیٹ ہو چکی اے تے رن جیہڑا جتن لئی چاہیدا وے 38، 38 رن the target جتن واسطے۔ تے امید اے کہ ایزیلی جیہڑا نا اوہ جتن گے۔ ایدھر سارے جیہڑے نا اپنے بسندے بیٹھے نیں۔ اے رکھی، دو اوور ہو گئے نیں، ساڈا مین پلیئر آؤٹ ہو گیا ریحان۔ تے دو اووراں دے وچ رن جیہڑا اے اوہ ہو گیا وے تقریباً 13 رن۔ تے باقی جیہڑے وی اپڈیٹ تہانوں شیئر کروانے آں، اس ٹائم جیہڑے نا دل تھک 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 کر رہے نیں کہ مین ساڈا پلیئر آؤٹ ہو چکیا ہوئے۔ پتہ لگ گیا تے ایدھر تسلیاں بھل گئے نیں، مینوں کیمرہ آن کرن دا چیتا نہیں رہیا اے۔ تے 4 رن رہ چکیا وے۔ تے ساڈا دل تھک تھک ہجے وی ہون ڈیا وے۔ اور یہ خان بھی 700 انعام دے رہے ہیں، بہت شکریہ پٹھان تیرا بھی۔ 7 انعام وصول کرتے ہوئے خان۔ دعا کرو، دعا کرو، بس جت جائیے، جت جائیے۔ چار سکور ہوتے ہیں فائٹر فرینڈ کالا گمنا کو۔ یہ میچ بیٹنگ لگا رہا ہوں بھائی میں اس پہ۔ یہ بالکل کالا گمنا کی جھولی میں میچ آ چکا ہے۔ بہت ہی اچھی بیٹنگ کر رہے ہیں ساتھ، لیکن کرکٹ ہے، کچھ بھی ہو سکتا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ، جتنا، جتنا، انشاءاللہ۔ ایک اوور اس کے بعد ابھی باقی ہے۔ بہت ہی اچھا میچ ہوتا ہوا آج کا۔ اللہ دا کرم، تینوں فون کیتے نیں، ایہناں توں فون ہی نہیں چکیا یار۔ اور یہ آ جت گئے، آ جت گئے۔ فائٹر فرینڈ نے یہ میچ ون کر لیا۔ لو جی، فائنلی میچ اسیں جت چکے آں۔ فائنل میچ، 1 لکھ دا میچ اسیں جت چکے آں، الحمدللہ۔ خوشیاں چیک کرو، خوشیاں چیک کرو پنڈ والیاں دیاں، الحمدللہ، خوشیاں چیک کرو، خوشیاں۔ آج کے ہیرو ہیں سعد، بہت ہی اچھی بیٹنگ کی عبدالباسط، بہت ہی دبی تلی بیٹنگ کی تھی۔ اج ایہہ میچ ساغر بٹ صاحب میچ جت چکے آں اسیں۔ خوشیاں چیک کرو۔ ایہہ جیہڑی ٹیم اے ہار گئی اے، کوئی نہیں گل، ہار جت حصہ وے تے ماشاءاللہ اچھا سپرٹ دا جیہڑا نا اوہ کیتا وے۔ لو جی، دوسری اپڈیٹ جیہڑی اوہ وے کبوتراں دے ریلیٹڈ۔ ساڈے پنڈ کبوتراں دا پیارا اڈیا سی، کوجھا وی اڈدا پر پیارا اڈیا سی۔ تے کی بنیا؟ استاد مدثر ہوراں دی چھت توں بادشو 21 اڈائے سن تے 19 واپس آ گئے نیں۔ الحمدللہ تیجے یا چوتھے نمبر تے آ گئے ایہہ 12۔ ایہدے چ وی ہلکا ہونا چاہیدا اے۔ بسی گھمن وی آیا جے۔ بسی گھمن آ چکے آں۔ انشاءاللہ کالے گھمنا دی ٹورنامنٹ خیر و خیریت دے نال جیہڑا نا اوہ اختتام نوں پہنچ گئی اے۔ مک گئی اے ماشاءاللہ۔ تے لکھ روپے دا میچ سی تے جیہڑی ٹیم جت جاندی اوہنوں لکھ روپیہ لبھنا اے تے الحمدللہ اسیں جت چکے آں۔ تے لکھ روپیہ جیہڑا اسیں بچا لیا وے، اونج ہارن والی ٹیم جیہڑی کھمبراں والی، اسیں اوہنوں وی جیہڑا نا اوہ خیر باد نہیں کہندے، اسیں اوہنوں وی جیہڑا نا اسیں نا آہنے آں، اپریشیٹ کرنے آں کہ اوہ ایڈا اچھا کھیڈ کے، ایڈا اچھا کھیڈ کے تے فائنل تک پہنچے نیں۔ تے باقی شام گھمن ساڈے نال نیں، ولید ساڈے نال اے، شمائل ساڈے نال اے، جٹ صاحب ساڈے نال نیں، ساڈے پروہنے آئے نیں تے پی ٹی I دی ایہہ ساڈے جٹ صاحب ساڈے نال نیں، ایہناں سانوں اعتکاف تے بہت ہی زیادہ سپورٹ کیتا بھا جی۔ اللہ پاک ایہناں نوں بہتا دیوے۔ تے آمین۔ آمین۔ تے اللہ روز جیہڑے نہیں کھاندے پیزا، روز اوہناں نوں کھوائے۔ آمین۔ مترو، الحمدللہ فائنل اسیں جت گئے آں، شکر الحمدللہ، الحمدللہ۔ ٹائم آلموسٹ ہو گیا وے 1 دا، رات دا 1 وج گیا وے۔ تے میں نا اخیر قسم the final ہویا، کمال قسم the final ہویا۔ چھ اووراں دے وچ سانوں جیہڑا ٹارگٹ لبھا سی، اوہ لبھا سی تقریباً کوئی 38 کو رن دا۔ تے میں نا ساڈا مین بیٹسمین جیہڑے پہلے دو نوں ایویں ای آؤٹ ہو گئے سن تے دل جیہڑا ٹھک ٹھک کرن ڈیا سی۔ 1 لکھ روپیہ جتن والی ٹیم نوں سی تے ہارن والی ٹیم نوں تقریباً میں 25,000 روپیہ سی۔ تے اوہ 1 لکھ نے جیہڑا ذہن دے وچ کیتا سی نا، میں نا اخیر قسم دا کیتا سی کم۔ تے اوہ کافی زیادہ پریشر سی وی ایسے کر کے وی۔ تے بس فیر وی الحمدللہ سوہنا کھیڈے نیں ساڈے ٹیم والے، ساڈے پنڈ والے ماشاءاللہ۔ تے خیر و خیریت دے نال اسیں ٹورنامنٹ جیہڑا اوہ جت لیا وے۔ رمضان چ ٹورنامنٹ شروع ہویا سی، 28 رمضان دی رات نوں نا فائنل ہونا سی، بٹ کچھ ریزن کر کے فائنل نہیں ہو سکیا۔ تے فیر جیہڑا نا اوہ کل فائنل ہویا اے۔ تے الحمدللہ، شکر الحمدللہ، جیہڑا فائنل اے اوہ الحمدللہ ہو چکیا وے۔ کل گل ایسے لئی کرن ڈیا واں کہ 1 the time ہو چکیا وے، اگوں نواں دن چڑھ گیا وے۔ تے شکر الحمدللہ جت گئے آں۔ تے ساریاں نوں بہتی بہتی مبارک ہووے، جنے وی میرے ویر متر آئے نیں، جنہاں اس ٹورنامنٹ نوں کامیاب کرن دے وچ اپنا جیہڑا نا اوہ تعاون کیتا، اوہناں سب دا شکریہ۔ تے اللہ پاک ایسے طرح ای کامیابی دیاں، کھیڈو ملو خوش رہو۔ تے چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ جے فیس بک تے ویکھن ڈئے ہو تاں مترو شیئر کرو۔ ملنے آں تہانوں انشاءاللہ نیکسٹ ولاگ تے۔ رب راکھا۔